چہرہ بنایا فرمایا وَدُّہَا جدو زلفاں بنائیاں فرمایا واللیل جدو سینہ بنایا علم نشرح لک صدرک ہاتھ بنائے فرمایا ید اللہ فوق ایدیم اکھاں بنایا ما زاغ البصر وما طغى آقا کریم دے غلام و زبان بنائی فرمایا ان ہوا الا وحی یوحا اگر نات میں شیر دی صورت دی اندر سنا دیا فرمایا سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے گفتگو سرکار کی قرآن کی تفسیر ہے کرو دیکھتی ہوگی دنیا مصطفیٰ کو دیکھ کر وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے عقد غلام و چہرہ بنایا ہے فرمایا وَدُّہَا زلفاں بنائیا فرمایا زلفاں بنائیا علم نشرح لک صدرک سینہ بنایا عقد غلام و چہرہ بنایا وَدُّہَا زلفاں بنائیا واللیل سینہ بنایا علم نشرح ہاتھ بنائے فرمایا ید اللہ فوق ایدیم اگو عقد غلام و اکھا مبارک سرما پایا ما زاغ البصر وما طغى میرے نبی علیہ السلام دیا چہرہ یا اللہ مصطفیٰ دیا زلفاں یا اللہ آقا کریم دے غلام میں تے پردہ رہنا میاں صاحبی محبت نہ سن دے رہنا زلفاں مدنی دیا زلفاں مدنی دیا انہا زلفاں دی بکری شان واوا کھل جائیں تلازل ہوندے قرآن زلفاں مدنی دیا پڑھ لو میرے نالو زلفاں مدنی دیا انہا زلفاں دی بکری شان واوا کھل جائیں تلازل ہوندے قرآن زلفاں مدنی دیا اور انہا زلفاں دے جیڑی پاگے انہا زلفاں دے جیڑی پاگے سوا لاکھ نبیان دی لاجے و زلفاں مدنی دیا و زلفاں مدنی دیا انہا زلفاں دی بکری شان واوا کھل جائیں تے نازل مندے قرآن زلفاں مدنی دیا پڑھو ذرا زلفاں مدنی دیا انہا زلفاں دی بکری شان واوا کھل جائیں تے نازل مندے قرآن زلفاں مدنی دیا اور انہا زلفاں دے ویچ جڑا چیرے انہا زلفاں دے ویچ جڑا چیرے سارا جگ ایندہ آسیرے او زلفاں مدنی دیا او زلفاں مدنی دیا انہا زلفاں دی بکری شان واوا کھل جائیں تے نازل ہوندے قرآن زلفاں ہون بھئی توجہ نال انہا زلفاں تمہیں جندوارا انہا زلفاں تمہیں جندوارا حسنین دیان مہارا زلفاں مدنی دیا انہا زلفاں دوگنی جان واوا کھل جائیں تے نازل ہوندے قرآن زلفاں مدنی دیا پڑھو ذرا زلفاں مدنی ہاتھ کھڑا کر کے محبت نال آقا دی زلفاں دا ذکر کر کے آنکھو ذرا زلفاں مدنی دیا زلفاں مدنی دیا انہا زلفاں دی بکری شان واوا کھل جائیں تے نازل ہوندے اس چودھری دی بچی ہے
جندی 7-8 سال عمر ہے. میرے آقا مسجد نبوی شریف تو تھلے اترے نا, توجہ فرمایا جے بھائی, او بچی سودا لین واسطے مدینے دی بستی دے اندر آئی. اون دی نگاہ میرے آقا دے چہرے تے پہ گئی تے چہرہ انج ویکھی جاندی ہے. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا, اے بچی کی ویکھ دی ہے؟ سرکار اگے ہو کے نا اس بچی نو اٹھا کے اپنے سینے نال لایا. میرے آقا کریم نے آ کے بچیاں نو عزت دیتی, ماں نو عزت دیتی, باپ نو عزت دیتی. اوے لوگو ایہی باپ سی جنوں سکا بیٹا لات دی اندر رسی پا کے منڈیاں دے اندر بیچدا سی, ایسے ماں نو منڈیاں دے اندر بیچا جاندا سی. ایہی بیٹی سی جنوں زندہ درغور کیتا جاندا سی. کملی والے آقا آئے, فرمایا او دنیا والے ہو اور انج نہیں ہوئے گا. فرمایا ماں دے قدماں تھلے جنت ہے, جنت دا دروازہ باب ہے تے تہاڈی بیٹی تہاڈے واسطے اللہ دی رحمت بن کے آئی ہے. بیٹیاں نال پیار کر دو ذرا بولو سبحان اللہ. اپنی بیٹیاں نال پیار کرنے والا ذرا بولے سبحان اللہ. او میرے آقا کریم دے غلام و نبیوں دے تاجدار امام الانبیاء صلی اللہ علیہ وسلم, آپ نے بچی نو سینے نال لایا ہے. سینے نال لا کے فرمایا بچی کی گلے روندی کیوں ہے؟ آج کر دیے بدوہا دے چہرے والے آ, واللیل دیا سونیاں سونیاں زلفاں والے آ, ماں زاغل بسر دیا پیاریاں اکھاں والے آ, آمین دیا کنڑا والے آ, یاسین دے سہرے والے آ. لج پالا میروں دیے سواستے آقا تہاڈا چہرہ ویکھیا ہے میرا دل کرتا ہے بار بار ویکھاں, مگر سنے میں ایک کافر دی بیٹی ہاں, کاش مسلماناں دی بیٹی ہوندی آقا بار بار ویکھدی رہندی. لج پالا سونے اور واپس جاؤں گی, پتہ نہیں باپ واپس آن دیندا کہ نہیں دیندا. لج پالا میں مسلماناں دی بیٹی ہوندی, میں بھی گھر جا کے تعریف کر دی, میں جا کے دس دی اماں میں مدینے دے اندر ایک آنے کے آئیاں تیدا چہرہ سونا ہے, یہ دیا زلفاں بھی بڑیاں سوئی.